کی سناوا دسو علی دی میں شانے اگلی لائن پہ ہاتھ بلند ہو کی سناوا دسو علی دی میں شانے علی مومنہ دا دین تے ایمانے ہر بندہ نہ بولے جندہ ایمان اور دین دوویں ہاتھ چوکے کہے سبحان اللہ کی سناوا دسو علی دی میں شانے کی سناوا دسو علی دی میں شانے علی مومنہ دا دین تے ایمانے علی مومنہ دا دین تے ایمانے پیار کرے جنوں خود مصطفیٰ پیار کرے جنوں خود مصطفیٰ صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے ہونی تیرے تے کرم دی نگاہ ہونی تیرے تے کرم دی نگاہ